بھائی کچھ بندے پڑھ چھوڑے ذاکرین جو حادثاتی طور تے بندے ذاکر جو بن گئے کہیں نو کہ پتہ جو ذاکری ہے کیا تے ذاکری لفظی کے ہوں دی پڑھ دے کھڑے ہوں دل سن دے وہ جی علی اکبر نو ٹور کے جی حسین کوئی کرسی تے بیٹھا حسین تا مٹی تے بیٹھا جھوٹ حسین اکبر نو ٹور کے کرسی تے بیٹھا تے کیا سمجھے حسین تیری ساری کار ہے بے تینو کنڈا لگے تو رومن لگ پوندا اے حسین دا ایک نائے نفس مطمئنہ نفس مطمئنہ آدھے کو انجڑا ہر شے لٹا کئی مطمئن بیٹھا تین کیا سمجھے سرچا دیکھ میرے پاس میں سمجھے ہاں جی جے کو اللہ کھے میں راضی ہاں تو میرے ہوتے راضی ہو میں صدقے نفس مطمئنہ حسین کربلا نماز بچائیے دین بچائے روزہ بچائے ہر شے بچائیے اتھے حسین نے اپنا وقار بھی بچائے حسین دنیا کو نسے جو میں نفس مطمئنہ حسین علی اکبر لڑدے ودل ضعیف پیو کرسی تے بیٹھے بس میں وین شروع کیا کروں میدان تو لے کے خیام تک بھائی جان نگاہ دی تار بن گئی ہے ایڈا پیارا ہنے اکبر ایڈا پیارا نگاہ دی تار بن گئی علی اکبر تے شاءاللہ میں پڑھا شاءاللہ تو سے سنو تار کی میں بنی ہے علی اکبر لڑدے ودل نگاہ دی تار سنو میں وین پیا کر دے علی اکبر لڑدے ودل اکبر دی دید فوج تے عباس ٹبے تے کھڑے عباس دی دید اکبر ضعیف پیو کرسی تے بیٹھے حسین دی دید عباس آلی حسین در تے کھڑی بی بی دی دید حسین اکبر دی پاک اماں مسلح تے بیٹھی میری سین دی دید علی دی دید چہرے اس لکے علی اکبر گھوڑے تو جھنائے ٹبے تے غازی جھنائے کرسی تے شبیر جھنائے علم دی قسمے شبیر دا جھننا علی درد جھنیے ماں سجدے چ جھن پئی اچھا وین کر کے آدھیے میرا اللہ تیرا لکھم دے میری قربانی قبول ہے آدھیے میرا سونا بچڑا ہے میں اوکھا پلے دی رہی ہے علمان دھی علی دے راضی لکھوا دھی علی دے راضی میرا سونا بچڑا ہے میں اوکھا پلے دی رہی ہوں بزرگی میں پڑھ دے اکبر آدھے بابا میں لہند پیوں حسین کرسی تو زمین تے آئے سجے کبے ہتھ مار کے آدھے کتھا لتھائیں نظر نہیں آنگا امت میوں در تو بھین دا وین آئے شبیر کیا ہویا سید آدھے میرا اکبر مویا امت میوں بھیرا بھیرا آئی تو بھینی بھین آئی جدہ شبیر آکھے میرا اکبر مر گئے بھین چادر لہائیے بھیرا تو ودھا کے دیا ہاں بھین دی چادر حاضر آئی تے وان پتر کو کفان پوائے آدھی کھڑیے میں جان دی ہاں نا پچھن دے سے نا احسان ہم شیر دلہ صدقے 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 دیاں لی دیاں راضی اکبر دے بابا میں لہندہ پیاں زمین تے بے کے آدھے کتھا لتھائیں نظر نہیں آندھا بزرگی میں پڑھ دے آئے نا ہائے اکبر کر کے جھان پہنچ گئے سیدادہ یا علی کر کے اٹھین دے خدا نہ کرے تری دھرتی تے کہیں بٹھڑے دا جوان مرون دے حیاتی ہوئی تجربے دی گلے پورا علاقہ تسلیاں دیں دے کوئی یادے صبر کر کوئی یادے حوصلہ کر کوئی یادے کربلا والا دا صبر یاد کر لیا قرآن میرے سر تیرا کا 18 سالاں دا جوان دین تو لتھا ہے 57 سال دا پیو گلیں دے کوئی پتھر مریں دے کوئی تیر مریں دے کوئی کرم ریت سٹیں دے
اللمان اللمان وین کر کے جی بابا لکھوار دیاں لی دیاں راضی جتنے ماتمیوں کرو سوال کوئی مکانی بھی آئی یا کوئی نہ اے میرے بزرگان دا لکھو یا پرانا جی امین کوئی مکانی بھی آئی یا کوئی نہ اکبر دا پہلا مکانی اکبر دا گھوڑا اقاب حیاتی ہوئی صدا کے حسین دے قدمات ڈٹھائے اچھا وین کر کے آدھے پرچاونی ہوئی تیرے اکبر دے وڈے ارمان ماتمیوں حسین دے صبر دے بانے ترٹ گئے اچھا وین کر کے آدھے ایک سن ضعیفی بیا ملک پر آیا تیتری جا سرہا بھاج گیا آدھا کھڑے میں ہتھوں باغ اڑا بیڑا لمان اللمان اللمان دھیاں لی دیا راضی دھیاں لی دیا راضی نوکر جوان بابا اوقات بہمیں سوکا حسین اکبر دلاشتے آئے تھوڑا مائک کھول یار تھوڑا مائک کھول اکبر دلاشتے آئے حسین اکبر دا سر جھولی پائے متے اطلاع کیا دے اکبر بڑھڑے پیو دا سلام ہو علی اکبر دی حالت کیڑی علی اکبر دا کھبات سینے آلے زخم سجات متے تلا کیا دے بابا میرے سلام سیدہ دے اکبر آج پک لگے میں غریباں کیوں بابا کے جواما دو تھند سلام ہوندہ اکبر آج ایک دا سلام ہے اچھوین کر کے آدھے بابا میرے سینے جو ظلم دا سامان ہے اکبر ہاتھ کیوں نے چہندہ بابا زخم متوے کے مر جاوے اچھوین کر کے آدھے اکبر ہاتھ چاہ میں کوئی ابراہیم جوان اکبر ہاتھ چاہے جیدہ صابرائی جھولی چاہیے آدھا بیٹھے اللہ توالے ہی مارے جنہیں تو سمیدہ سیدہ دے میرا نانے دی شکل آلے او میرا سوڑا بچڑا اللہ صدقے جی جی بابا لکھوا نوکر جو آندھیاں لی دیا راضی اکبرہ میں بھیڑی نال وعدہ کرائیں بہت ہی شادی دعا دا طالب ان سنبھال کے چاہے سے اکبر دا سر حسین دے مونے تو آدھا دے اکبر میں نو حوصلہ دین دا جلے اکبر دے بابا وعدہ ہویا خیمہ دے وینتے میں اکھائیں بند نہ کرے سامنے تیرے نال بولیں دا جل سے کچھی دے بزرگی میں پڑھ دے آئے تردہ ایک قدم چمدہ نواری اکبر طبیعت کے حال ای بابا تو نہ رو میرو خیرے اماتمیوں حسین پہلی قناعت دے اندرو پہنچے ہون پہاڑی مسائب دا سر جاؤ جے مسائب سن رہی ہے میرے کوٹ دو دے مجتہد گزرے نا علامہ ہدایت حسین نجفی مرحوم ایڈا کی دے علم مجتہد ای ساری زندگی ممبر تے اکبر دی شہادت نہیں پڑھتا آدھائی جدہ میں پڑھساں یا میں مرویساں یا کوئی مومن مر جاسا 1955 کوٹلا حاجی شاہ لئیے دنال جڑے مات بھی بیٹھے میں سیدہ کھیا علامہ صاحب اکبر دی جوانی دواستا یا اکبر سنا انہا فرمایا تسا کفن دا انتظام کرو میں اکبر پڑھدا ماتمیوں جڑے انہا جملہ تے آیا اپنے دور دا مجتہد ممبر تے مر گیا جملے کیڑے آئے جڑا لاش آئیے حق بندہ یالیا وال کھولیا وال نس کھولے فضا دی کانڈ دا اولا گھن گیا فضا دا وین آئے لاش آئیے روندی کیوں نئے آدھیا اللہ واسطے نسا لاش دائیے جمن اللہ بڑھڑا کونے سیدہ دے میڈا کبر لہے گئے گھوڑے تو میری تھی گئی خطا میں جوانی میری بھاج گئی ٹیک اللہمان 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 دھیاں لی دیا راضی لکھوا اکبر دلاش حسین خیمے گھنا ہے بارہ بی آئیاں حیاتی ہوئی پتھران دماتم شروع ہویا آخری وین تے دعا پیا دینا بارہ بی حسین دٹھائے اولے لامر آئینا اگر بارہ نہ ہٹیا
تے اے ہونے مروے سن حیاتی ہوئی سیدہ دے پردہ دارو میں حکم پیا دیں اکبر دی لاش چھوڑو امت میوں بی بی اکبر دی لاش چھوڑی دعا پیا کردان شلک کے ضعیفہ ماں دا جوان نمر لیکن کیڑا گھارے جت موت نہیں لٹیا اگر مر جاوے تین رسی ونن جو ماں پتر دی لاش تے آندھی کیوے ہیں اس علاقے آلے سیدہ دے اقوام فضا ون اکبر دی مانو صدا من ممبر دی قسم فضا یہ خیمے حالت کیڑی ہے کہیں ویلے ہوں دیوار تے متھائے کہیں ویلے ہوں دیوار تے متھائے فضا دیئے کہ ودی گلے نہیں ہے اچھوین کر کے آدھی اکبر لتھائے دروازہ نہیں لبدا ماتمیوں فضا ہاتھ لب کے اکبر دلاش تے کھلائیا زمین پہ کم دیائی ماں پتر دا خونی نے والا تے ملایا شبیر دا وین کیا پہ کریں دیئے او جوین کر کے دیا ہائی منات مریا او پیو اکبر دا او جڑا بچڑے کو پرنے سائنہ سار دے چٹیاں ہن ماتا آدیا ہائی منات مریا آدیا ہائی ماتم کر لے آدیا ہائی منات مری جی بابا لکھوار بابا جی مجلس تمہیں پڑھ چھوڑی مجلس تمہیں پڑھی کھڑا لیکن ایک مرثیہ دا حکم بھرا محمد اے مرثیہ پڑھ دا دو وین کرنا چاہنا میرے مظفر گڑھ دا فخر آئی میرا چاچا ملک منظور حسین بیگ مرحوم انہوں دا لکھو یہ ایک وین ہے پرانی ترجاں جڑے آئے ماتم دی نیت تے ہوئے اجاں اپنی غربت تے بیٹھا روندہ ہے یا بارو حق لائیے میرا سلام میں سغرا دا قاصدہ ہائے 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 سیدہ دے ون باس دید قاصدہ آئی او پہاڑا لے جڑے ماتمی بیٹھے وے جڑا غازی والے آئے چھڑا خط نہ آئی خط دے نال ایک گنٹھڑی آئی جے شاہ کھول کے دٹھائے قاسم دا گانا اصغر دے چولے معصومہ دے دورہ اکبر دی باگ آئے حسین دے سبر دے بانو ترٹ گئے پڑھ چھوڑا رو کے آدھے رول گئیے چپیں آوچ تیری پاک جوانی ہے رول گئیے چپیں آوچ تیری پاک جوانی ہے جنہ کو زاغری دا پتہ لگ دے سر جاویں اکبر دے بابا دسو دسائی میری بہن نے لکھا کیا ہے سیدہ دے اکبر تیری بہن تیرے حصے دی پاگ بھیجیے پاگ بھیج کے تیری بہن پہ لکھ دیئے او تھی بھی شادی پاگ پاویں او میرے وعدے نہ بھول جاویں او پلو کہیں تو نہ بدھواویں ہائے پلو کا جی بابا لکھوار ہنوے مات جی بابا لکھوار حیاتی ہویا آخری وائن تے جڑے ماتری بیٹھے ہو اجاں پتر کو خط سنائیں دا بیٹھا ہے بٹھڑے پیو دی جھولی ہے اکبر اللہ کو دم چلیتے ہائے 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 تین سن چھوڑے دعا منگی کر شالا پوتر جھولی ہے نہ مرے سیدہ دے غازی میرے نالا میرے اکبر دلاش چاہ کے شبیر مقتل چاہ رکھی پہاڑی مصائب دا مقتل چاہ کے شبیر رکھی لاش حسین نے اکبر دے سینے دے خون کو مس بنائے حسین گوشت شہادت کو قلم بنائے شبیر روندہ بیٹھے دھی دے خط دے دوجہ پاسوں حسین جواب بیٹھا لکھ دیا روندہ بیٹھے تے رو کے بیٹھا لکھ دیا او ایسا کوئی نہیں
پئی دھو